ایک دفعہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر تشریف لے آئے. حضور مسجد اندر آئے نینا, مسجد اگلے پاسے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتی جا رہے نے, رب دا قرآن پڑھی جا رہے نے نا, اللہ دے نبی پیچھے آ کے کھڑے ہوئے. میرے نبی بیٹھ جاندے نے, میرے نبی تھم نال پلر نال ٹیک لا لیندے نے نا, حضور قرآن سن رہے نے نا, میرے نبی ناطق وحی نے نا, میرے نبی ناطق قرآن نے نا, میرے نبی صاحب قرآن نے نا, میرے نبی تے قرآن نازل ہویا. اللہ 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 اللہ, پورے جگ دیاں آوازاں ایک پاسے, میرے محمد کریم دی آواز سنی ایک پاسے, میرے نبی تے قرآن نازل ہویا. قرآن حضرت ابو موسیٰ اشعری پڑھ رہے نے نا, اللہ دے نبی قرآن سن دیاں حضرت ابو موسیٰ نے جدوں تلاوت بند کیتی ہے نا, اللہ دے نبی نو ویکھیا, میرے نبی قرآن سن دیاں اتنا اثر ہویا, اکھیاں چوں آنسو نکلے تے کتاراں دی شکل اختیار کر گئے. لکھیا مبارک, میرے حضور دی داڑھی مبارک آنسواں نال تر ہو جاندی ہے نا. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ پوچھدے نے, اللہ دے رسول کیا تسی میری زبانوں رب دا قرآن سن رہے سو, قرآن دیاں تلاوتاں سن رہے سو؟ ہاں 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 ابو موسیٰ, تو رب دے قرآن دی تلاوت کر رہا سے, میں تیرے کو سنے قرآن دی تلاوت سن رہا سا. حضرت ابو موسیٰ بولے, کہندے نے اللہ دے رسول, اگر مینو پتا ہوندا کہ سرور کونین میرے کو تلاوت سن رہے نے, میں اس تمی اچھی آواز نال, اس تمی سہنے انداز نال بڑا پیارا کر کے قرآن پڑھدا. مجھے پتا ہوندا نا, سنے تسی سن دے پئے ہو, پھر میں قرآن پڑھدا, پھر میں تو آپ لگیا سا, بس ایویں ہولی ہولی لگیا ہوا سا, مجھے پتہ ہی نہیں. اللہ دے نبی فرمایا, پیارے ابو موسیٰ, اللہ نے تینوں لحن داؤدی عطا فرمائی ہے. حضرت داؤد جدو رب دی حمد و ثنا بیان کردے سننا, پرندے چرندے تیری خیر پر سارے رب دی حمد و ثنا بیان کر رہے ہوندے سن. اتنا سونا انداز, اتنا سونی اللہ نے آواز, تے جنتی ہر جنتی جنت اندر جائے گا نا, اللہ جے اونوں حضرت یوسف والا حسن دین گے تے آواز پیارے داؤد والی اونوں ملے گی اتھے انشاءاللہ. اللہ اکبر, اللہ اللہ, قرآن قرآن قرآن. ایک دفعہ حضرت عمر نماز اندر نے نا قرآن پڑھیا جا رہا ہے نا, نماز دے اندر حضرت عمر مغرب دی نماز, الہاکم التکاثر, الہاکم التکاثر, الہاکم التکاثر. اللہ اکبر, اگے نہیں چلیا جا رہا, یہ ترجمہ نہیں سن لینا, الہاکم التکاثر, کثرت بہتات نے, مال کی حوث نے, میرا مال میرے پیسے, 99 100 99 100 99 100 یا 99 تو ہزار تو لکھ ہویا, لکھ تو 99, کروڑ تے ارباں تک 99 والا فگر ہی نہیں مکدا ہے نا. نہیں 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 نہیں, الہاکم التکاثر, کثرت بہتات نے ان کو ہلاک کر دیا. حتی زرتم المقابر, بس اگے نہیں چل سکے, اوتھے ہی بیٹھ جاندے نے. ایک دفعہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایویں قرآن پڑھدیاں قرآن پڑھ رہے, نماز اندر پڑھدیاں سورہ یوسف دی تلاوت فرما دیا ہویا, ایتھے ہی پہنچے نے نا, انما اشکو اشکو بثی وحزنی الی اللہ, غم تے پریشانیاں میرے تیرے تے وی آ سکدیاں نے, طبیعت پریشان ہو سکدی ہے, غم دے اندر مبتلا ہو سکنے آ, لیکن شکوے تے شکایتاں اللہ تو علاوہ کسی اگے نہ کریا کر. دنیا رو دیندی ہے, مذاق بنا دیندی ہے, میرا اللہ سونا تینوں تیری عزت نو چار چاند لا دیندا ہے. شکوے حضرت عمر پڑھدیاں اگے نہیں چل سکے, بیٹھ جاندے نے نا, حضرت عبد الرحمان نے نماز مکمل کرائی ہے نا, میں نا قرآن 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 نہیں اچھا لگدا تے اج دے مسلمان نو نہیں اچھا لگدا, چنگا لگدا سی مکے چودھریاں نو نہیں چنگا لگدا سی, ابو جہل, عتبہ, شعبہ, اخنس بن شریک, اے آندے آ کر کے بیت اللہ دے غلافاں دے اندر لپٹ کر کے قرآن سنیا کردے سن.